آل إبراهيم إنك حميد مجيد. رب زدني علما، رب زدني عملا، رب زدني فهما. قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب يسر ولا تعسر وتمم بالخير. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. وقال النبي صلى الله عليه وسلم: من صام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. ہمہ قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات دے واسطے خاص ہے، جو مالک بھی ہے، رازق بھی ہے، داتا بھی ہے، گنج بخش بھی ہے، غوث اعظم بھی ہے، ان اللہ کا علی کل شیء قدیر بھی ہے، فعال لما یرید بھی ہے، ونحن اقرب الیہ من حبل الورید بھی ہے. درود و سلام خیر الورا شمس الضحا بدر الدجا امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، تیرے اور میرے پیارے نبی سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات دی واسطے خاص ہے. بخشش و رحمت دی دعا آل بیت، اصحاب رسول، تابعین، محدثین، مفسرین، ائمہ کرام، بزرگان دین، جتنے بھی مسلمان مرد عورت، چھوٹے بڑے، بوڑھے جوان دنیا تو چلے گئے، اللہ سب نہ دی قبر نو اپنی رحمت دا مرکز بنائے، حد نگاہ تک کشادہ فرمائے، سانو موت تو پہلے موت دی تیاری کرنے دی توفیق عطا فرمائے. جو لوگ دین تو دوری دے اندر زندگی گزار رہے نے، اللہ دین کی صحیح فہم نصیب فرما کے خالصتاً اس طرح زندگی گزارنے والا بنا دے جس طرح محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے گزارنے دا حکم دیتا ہے. حضرات مکرم، اللہ رب العزت دا بہت بڑا احسان ہے. اللہ رب العزت نے سانو مسلمان بنایا ہے اور عقیدہ توحید دی نعمت و مالا مال فرمایا، محبوب پیغمبر نو ساڈا رہبر ٹھہرایا. کتنے اعزاز دی بات ہے، اسی اس نبی دے امتی جس نبی دے حصے دے اندر دو تاج آ ٹھہرے. میری اللہ رب العزت دے کولو دعا ہے، جس طرح محبوب پیغمبر نے اپنے صحابہ دی تربیت کیتی ہے، اللہ اس طرح سانو زندگی گزارنے والا بنا دے. رمضان المبارک
بہت قریب آ چکیا کہ جو مسلمانہ دے واسطے بہت خوشی دی بات لے کر کے آندہ کہ اور مسلمانہ دے چہرہ دے اوپر خوشی دے آثار چھا جاندے نہیں کہ رمضان المبارک دا مہینہ آ رہا ہے. اسے حوالے دے نال تو صحاباب دے نال جب تلک حضرت قاری صاحب اسٹیج تے نہیں آندے ہم کلام کا قاری صاحب آن گے تے میں اجازت لے لواں گا. اللہ رب العزت دا بہت بڑا شکر ہے. اللہ رب العزت نے رمضان المبارک دا مہینہ ساڑی زندگی دے اندر سانو دوبارہ نصیب فرمایا اور الحمدللہ ثم الحمدللہ اسی صحت مند ہاں, اسی تندرست ہاں اور اسی بہت ہی خوش ہاں کہ اللہ رب العزت نے رمضان المبارک دی بہارا ساڑی زندگی دے اندر سانو پھر نصیب فرمائیا. رمضان المبارک بہت زیادہ برکتاں خوشیاں سمیٹے مسلمانہ دے گھرانے دے دروازے دے اوپر آ کے دستک دیندہ کہ میں رحمت لے کر کے آیا, میں برکت لے کر کے آیا, میں بہت ساری خوشیاں لے کر کے دروازے تے دستک دے رہے ہیں. اللہ نے میرے سارے دروازے کھول دیتے نے تو آڈے اوپر انہیں احسار گئے منحصر ہے اس بات دا کہ کھلے دروازے کھولو تسی کتنی خوشیاں لین دیکھو, تسی کتنی رحمتاں سمیٹ دیکھو. اور پھر اس حال دے اندر رمضان المبارک سانو میسر ہے کہ اللہ رب العزت نے سانو صحت والی نعمت دے نال نوازیا ہویا کہ وگرنہ تسی دیکھئے کتنے ایسے لوگ ملن گے جنہ دی صحت انہاں دا ساتھ نہیں دے رہی. ہاسپیٹلاں دا وزٹ کر کے دیکھ لیجئے کتنے ایسے لوگ ملن گے جو قوما دے اندر 1.5-2 سال تو زندگی گزار رہے نہیں, جو اپنی خوراک انجیکشن ڈرپ دے ذریعے پوری کر رہے نہیں. لیکن اللہ تیرا لاکھ شکر ہے, جتنا شکر ادا کریے کم ہے کہ سانو رمضان المبارک اس حال دے اندر ملیا کہ اسی صحت مند کھاں. محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نا اپنے چچا نو کیا کر دے سی, چچا جی اللہ کولو صحت دا سوال کریا کرو, کیونکہ جب تلک انسان دے کول صحت نہ کوئی نا انسان عبادت بھی اس انداز نہ نہیں کر سکتا جس طرح انسان نو عبادت کر کے لذت لینی چاہیے ہے. تُسے ایک مثال تو بات سمجھ سکتے گو, تُسا اباب دی طبیعت خراب ہوئی نا دکان دا شٹر اٹھانے نو دل نہیں چاہتا, بستر چھوڑنے نو دل نہیں چاہتا, طبیعت ڈاؤن کو جائے سفر کرنے نو دل نہیں چاہتا. جب تلک طبیعت ٹھیک ہوئے انسان بھاگ بھاگ کے اپنے کام پورے کرتا کہ انسان دوڑ دوڑ کے اپنی کوششاں نو تکمیل تک لے کر کے جاندا کہ اگر صحت کمزور کو جائے تو انسان اس ذریعہ جس ذریعے انسان اپنے گھر دا خوبصورت سیٹ اپ چلا رہا کہ اس ذریعے تک جانے دے واسطے بھی انسان کسے دے سہارے دا محتاج بن جاندا کہ اللہ تیرا کتنا شکر کہ اسی کسے دے محتاج نہیں کا. اللہ سانو کسے دے سہارے دی ضرورت نہیں سوائے تیرے سہارے دی. اللہ رمضان المبارک دے پہلے روزے تو لے کر کے آخری روزے تک اتنی ہمت اور طاقت بخشنا ساڑھا کوئی بھی روزہ بغیر روزے داران دے اندر نہ جائے. اللہ اتنی ہمت اور طاقت بخشنا رمضان المبارک دی ہر سحری کریے ہر افطاری کریے. اللہ تیرا بڑا شکر کہ سانو اس سال بھی رمضان المبارک دی ببرکت اور بسعادت گھڑیاں نصیب فرمائیاں. اللہ رب العزت قرآن مجید دے اندر اہل ایمان نو مخاطب کر کے کہہ رہی نہیں. سب تو پہلے دیکھیے کہ روزے دا حکم سانو دے کون رہا کہ
کائنات دا رب سانو روزے دا حکم دے رہا کہ کوئی چھوٹا کوئی بڑا کوئی امیر کوئی غریب کوئی جھونپڑیاں دے اندر زندگی گزاردا کہ کوئی محلات دی عیشاں دے اندر زندگی گزار رہا کہ اللہ رب العزت مخاطب کر رہے نہیں کہ دنیا کائنات دے لوگوں، میں اللہ بذات خود مخاطب کر رہے ہیں اہل ایمان والوں کہ میں اللہ رب العزت جس نے پورے سال 11 مہینے تسانو چھوٹ بخشی، جس وقت چاہو کھاؤ اور پیو، لیکن ایک مہینہ میں اللہ رب العزت پابندی عائد کر رہا کہاں اور مخاطب کر رہا کہاں اہل ایمان نو کہ تسا ایک مہینہ پورے دن دے اندر کچھ کھانا پینا نہیں، سحری کھا کر کے اپنے آپ نو روکنا کے اور افطاری تک اپنے آپ نو روکے رکھنا کے میں اللہ رب العزت اہل ایمان دے اوپر پابندی لگا رہا گا۔ محلے دا بڑا بندہ، ایم پی اے، ایم این اے، وزیر اعظم، وزیر اعلیٰ، کوئی ڈائریکٹلی مخاطب کر کے نام لے دینا، فلاں کام تسی کرنا کہ فلاں کام تو کرنا کہ انسان بھاگیا نظر آمدہ کہ سرکاری ملازم اگر تشریف فرمانے بہت اچھے طریقے نال جان دینے، اگر سرکار دی طرفوں سخت آرڈر آ جائے، جس حال دے اندر بھی بیٹھے کون کے ڈیوٹی تے جان گے، سختی بہت ہے، سانو خاص منشن کر دیتا گیا کہ بھاگ کے کام سر انجام دیں گے۔ اس دنیا دا تھوڑا جا بادشاہ دا نظام کے او اللہ جو سارے بادشاہ دا بادشاہ کے او مخاطب کر رہا کہ او خود منشن کر رہا کہ او لوگوں جو ایمان لے کر کے آئے ہو، میں اللہ ایک مہینہ تو صاحب آپ نو بھوکا پیاسا رکھنے دی تلقین کر رہا تھا۔ سب تو پہلے دیکھئے کہ سانو اللہ خود مخاطب کر رہا کہ اور کیا سی اہل ایمان کے اندر شامل کر اللہ نے خود مخاطب کی تھا۔ آؤ دیکھو اللہ رب العزت قرآن مجید اندر فرما رہے نے، اللہ رب العزت اپنی کلام قرآن مجید فرقان حمید اندر فرما رہے نے، فرمایا یا ایھا الذین آمنوا، اے او لوگو جو ایمان لے کر کے آئے ہو، اے لوگو جو اپنے آپ نو اہل ایمان دے اندر شامل کر دے ہو، اے او لوگو جو محبوب پیغمبر نو مان دے ہو، اے او لوگو جو قرآن مجید دے اوپر ایمان رکھ دے ہو، جی اللہ جی کیا حکم دینا چاہم دے ہو؟ فرمایا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام، میں اللہ نے تو آڈے اوپر روزیاں نو فرض کر دیتا گئے، میں اللہ نے تو آڈے اوپر روزیاں نو لکھ دیتا گئے، نال اللہ رب العزت نے تسلی بھی دیتی، اللہ رب العزت نے نال تسلی بھی دیتی ہے کہ کوئی دل چھوٹا کرنے والی بات نہیں ہے۔ یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام، میں اللہ نے صرف تو آڈے اوپر ہی روزے فرض نہیں کیتے، کما کتب علی الذین من قبلکم، میں اللہ رب العزت نے پہلے لوگاں دے اوپر بھی روزے فرض کیتے نہیں، صرف تسی روزے نہیں رکھنے بلکہ پہلے لوگ بھی روزہ رکھ کر کے گئے نہیں، نال اللہ رب العزت نے تسلی بھی دیتی ہے کہ اہل ایمان دل تھوڑا نہ کرن کہ صرف سانو ہی روزے رکھنے دا حکم کیوں دیتا گیا گئے، فرمایا اہل ایمان تو انو مخاطب کیتا گئے، اللہ رب العزت نے یا ایھا الناس نہیں بولے، اللہ رب العزت نے صرف ایمان والیاں نو مخاطب کر کے کیا گئے، او لوگ ہی روزے رکھن گے جڑے اللہ نو مان دینے، جڑے محبوب پیغمبر دا کلمہ پڑھنے والے نے، لاکھاں لوگ دعویٰ کرنے والے مل جان گے لیکن عملی زندگی گزارنے والے نہیں ملن گے، لاکھاں لوگ دعویٰ کرنے والے ملن گے لیکن اس طرح ایک بھی عمل نہیں کرن گے جس طرح محبوب پیغمبر نے کر کے دکھایا یا جس طرح محبوب پیغمبر نے کرنے دا حکم دیتا گئے۔ فرمایا اللہ رب العزت نے اہل ایمان نو مخاطب کیتا گئے، اے ایمان والے
वालियो मैं तुहाडे ऊपर रोज़ियां नूं फर्ज कीता गया कमा कुतिबा अलल्लज़ीना मिन क़ब्लिकुम लअल्लकुम तत्तकून। ए दुनिया कायनात दे लोगो जिस तरह पहले लोगों के ऊपर रोज़े लिखे ने इस तरह तुहाडे ऊपर भी रोज़े लिख दिते ने लेकिन तुहाडे वास्ते बड़ी आसानियां कीतियां ने तुहाडे वास्ते बड़ी खैर वाला मुआमला कीता गया। पहली उम्मतां दे रोज़ियां दा मुताला करके देखिए सहरी दा कोई तसव्वुर नजर नहीं आएगा कोई भी नाश्ते दा तसव्वुर नजर नहीं आएगा कोई भी लंच मच दा नाजरा नजर नहीं आएगा। महबूब पैगंबर तो पहली उम्मतां दा मुताला करके देखिए जो लोग रोजा रखिया करते सी एक अफ्तारी कीती गई ते दूसरी अफ्तारी तक रोजा ही चलता जा रहा गया रात नू आंख लग गई ते रोजा गए सारी रात रोजे दे अंदर गए कोई सहरी दी मोहलत नहीं दी गए। अल्लाह रब्बुल इज्जत ने तुहाडे वास्ते ते आसानी भी रखी है अल्लाह ने ते तुहाडे वास्ते खैर दा मुआमला भी कीता गया सारा दिन भी इसी तरह गुजारनगे दोबारा मगरिब दे वक्त जाकर के रोजा इफ्तार करनगे फिर इन्हां दा अगला रोजा स्टार्ट हो जांदा गया। वीर जी तेरे वास्ते इतनी आसानियां महबूब पैगंबर तेरे वास्ते रो रो करके अल्लाह रब्बुल इज्जत दे कोलों खैर दा सवाल करते रहे अल्लाह जी मेरी उम्मत दे वास्ते आसानियां कीजिए अल्लाह जी मेरी उम्मत दे वास्ते खैर दा ऐलान कीजिए। लेकिन कितने दुख दी बात है आज दा उम्मती तरह तरह दे बहाने बनांदा गए रोज़ियां तो जान छुड़ांदा गए आज दा उम्मती तरह तरह दे बहाने बनाएगा रमजानुल मुबारक दे अंदर रोज़ियां तो जान छुड़ांदा गए सहरी दी बरकत तो महरूम हो जांदा गए अफ्तारी दी बरकत तो महरूम हो जांदा गए। महबूब पैगंबर ने फरमाया गया अफ्तार दे वक्त जो दुआ मांगी जाती अल्लाह कबूल फरमांदे ने जेड़े बंदे ने रोजा ही नहीं रखिया उस बंदे नूं अफ्तारी दी अहमियत दा क्या पता गया जिस बंदे ने सहरी नहीं की थी उस बंदे नूं सहरी दी लज़्ज़त दा क्या पता गया। महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया सहीह तरगीब दे अंदर रवायत मौजूद है महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया इन्नल्लाह व मलाइकतहु युसल्लूना अलल मुतसक्किरीन। ए दुनिया कायनात दे लोगो अल्लाह रब्बुल इज्जत जो बंदा सहरी करदा गया उनदे वास्ते मुआफी ऐलान फरमांदे ने जन्नत दे अंदर दराजात बुलंद फरमांदे ने और फरमाया फरिश्ते भी उस बंदे दे वास्ते दुआ करदे ने अल्लाह जिस बंदे दे वास्ते खैर दे दरवाजे खोल दे अल्लाह इस बंदे वास्ते खुशियां दे दरवाजे खोल दे अल्लाह जिस बंदे दे वास्ते बरकतां दे दरवाजे खोल दे। हाय कितने दुख दी बात है असी तरह तरह दे बंदियां कोले जा करके दुआवां करवाने लेकिन असी फरिश्तियां दी दुआ नहीं लेनी हालांकि फरिश्ते दुआ करन ते दुआ कबूल भी होएगी दुआ रद्द भी नहीं होएगी। अल्लाह रब्बुल इज्जत खुद भी फरमा रहे ने मैं मुआफी दा ऐलान कर दियांगा मैं बख्शी दा ऐलान कर दियांगा मैं रहमत दे दरवाजे खोल दियांगा मैं बरकत दे दरवाजे खोल दियांगा। लेकिन कितने दुख दी बात है असी अपने दुकाना दे अंदर लोग कुरानी टांग लेने लटकाना इस वजह तो कोएगा कि बरकत आएगी असी अपने घरां दे अंदर तरह तरह दी चीज़ां करांगे आकर के दरवाजे के ऊपर हंडिया उल्टी लटका देंगे साडे घर के अंदर बरकत आ जाएगी असी गाड़ी लेकर के जूता लटका देंगे साडे घरां के अंदर बरकत आएगी इन्हां नूं नजर नहीं लगेगी। वीर जी रमजानुल मुबारक आ रहा गया इनके अंदर रहमतां समेट ले इनके अंदर बरकतां समेट ले छोड़ दिया रे गैरे तरीके जो महबूब पैगंबर को साबित नहीं ने। महबूब पैगंबर फरमा रहे ने इन्नल्लाह व मलाइकतहु युसल्लूना अलल मुतसक्किरीन। जेड़ा बंदा सहरी करदा गया अल्लाह रब्बुल इज्जत उनदे वास्ते मुआफी दा ऐलान फरमा देंदा गया। मुआफी लेना चाहते हो चाहते हो गुनाह तो आजादी मिल जाए चाहते हो कि कब्र के अंदर सुकून मुयस्सर आ जाए अगर ये तलब तमन्ना रख देखो अल्लाह मेरे ऊपर राजी हो जाए अल्लाह मेरे ऊपर नाराज ना होए अल्लाह मेरे वास्ते ऐसी राह खोल दे जो मेरी दिली तमन्ना के आइए रमजानुल मुबारक दी सहरी नु बरकत जानिए। महबूब पैगंबर फरमा रहे ने इन्नल्लाह जअलल बरका अल्लाह रब्बुल इज्जत ने बरकत बना दिता के सहरी दे अंदर अल्लाह ने बरकत रख
रख दी गए। सहरी कीजिए, बरकता लीजिए, सहरी कीजिए, अल्लाह रब्बुल इज्जत दे कोलों रहमता लीजिए। आइए आइए देखिए अल्लाह रब्बुल इज्जत फरमा रहे ने, और दुनिया कायनात दे लोगों, रमजानुल मुबारक दा चांद नजर आएगा। अल्लाह ने सारे जहन्नम दे दरवाजे नु ताला लगा देना गए। सुनने तिरमिज़ी के अंदर रवायत मौजूद है, महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया अल्लाह ने सारे जन्नत के दरवाजे खोल देने ने, सारी रहमत के दरवाजे खोल देने ने, नेकी दा रेट बढ़ जाएगा। नेकी इंसान करेगा एक, अल्लाह बढ़ा चढ़ा के अजर देगा। अल्लाह रब्बुल इज्जत ने हर तरह का दरवाजा खोल दिता गया। आगे महबूब पैगंबर दी बात के ऊपर अमल कीजिए, सानू पता चल जाए ना फुला टाउन दे अंदर फुला इतनी कीमत वाली जगह सानू बहुत सस्ती मिलने जा रही है। असी दौड़ दौड़ के जाने भाई अज लाख रुपए दी है, कल 3 लाख रुपए दी मिल जाएगी। महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमा रहे ने, दुनिया कायनात दे लोगों, रमजानुल मुबारक दे अंदर अल्लाह नेकियां दा रेट बढ़ा देंदा है। फ्री नेकियां, एक नेकी है महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी सही हदीस तो साहबा आपने सुनी कोई है ना, अल्लाह ने सारे अजर दसे ने, काम करोगे तो अजर मिलेगा, ए काम करोगे तो ए अजर मिलेगा। लेकिन जो बंदा रोजा रखेगा, ए मैं अल्लाह दा और उस बंदे दा मुआमला क्या, मैं अल्लाह रब्बुल इज्जत ने खुद अजर देना है। कितना अजर है कोई पता नहीं, अजर बहुत ज्यादा मिलेगा, लेकिन रोजा रखने वाले बन जाएंगे। अल्लाह रब्बुल इज्जत फरमा रहे हैं, दुनिया कायनात दे लोगों, मैं तुहाडे ऊपर रोज़ियां नू फर्ज कर दिता गया। मैं अल्लाह रब्बुल इज्जत ने एक ही मुतालबा किया गया, एक महीना खाना पीना नहीं दिन दे अंदर रोजा रखना गए, खाने पीने तो रुके रहना गए। महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, कितने लोग ऐसे होंगे जो रोजा भी रखणगे, सहरी भी करनगे, अफ्तारी भी करनगे, तरावियां भी पढ़नगे, लेकिन वो बेहयाई तो नहीं रुकणगे, वो फहाशी तो नहीं रुकणगे, वो मनमानी वाली जिंदगी गुजारन तो नहीं रुकणगे, वो अपनी मर्जी वाली जिंदगी गुजारनगे। जिस तरह पहले रमजान तो जिंदगी गुजर रही है, इस तरह जिंदगी गुजारते रहणगे, अपने माहौल नू नहीं बदलणगे, अपने मोबाइल ऑप्शंस नू नहीं बदलणगे, अपने टीवी स्क्रीन नू नहीं बदलणगे, मोबाइल के ऊपर फिल्म ड्रामा वाले सीन देखना नहीं छोड़नगे। महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, अल्लाह रब्बुल इज्जत नू ऐसे बंदियां दी इबादत दी कोई परवाह नहीं होया कर दी। रमजान आया, कारी साहब केड़ा पहली बारी रमजान आया है, इतने आंदा ही रहता है, हर साल आंदा के कारी साहब मैं ते ड्यूटी ते जाना गया, मैं अपनी आंखों दे नाल देखा कि ऐसे ऐसे नौजवानों नू रमजानुल मुबारक दे कीमती लम्हात दे अंदर 3-3 घंटिया दी फिल्म देखणगे, लेकिन रमजानुल मुबारक दे अंदर नमाज तरावी दी सादत हासिल करने वास्ते नहीं आएंगे। गाने भी सुने जाएंगे, फिल्म ड्रामा भी देखा जाएगा, लोगों के नाल बदतमीजी भी की जाएगी। महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, दुनिया कायनात दे लोगों, ऐसा बंदा रोजा रखदा के लोगों की नजर के अंदर रोजादार होएगा, लेकिन अल्लाह की नजर के अंदर इस बंदे नू अजर नहीं मिलेगा, बल्कि इस हिस्से के अंदर सिर्फ भूखा और प्यासा रहना की होएगा। बंदे ने क़याम कीता के अजर मिलना चाहिए कि महबूब पैगंबर फरमा रहे ने, मन कामा रमजाना, जिस बंदे ने रमजान के अंदर क़याम कीता गया, ईमान वहतसाबन गुफिर लहु मा तक़द्दम मिन ज़ंबी, अल्लाह ने सारे अगले पिछले गुनाह मुआफ फरमा दिते ने। लेकिन क़याम कर रहा है, महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमा रहे ने, वो बंदा झूठी बात कहने तो बाज नहीं आंदा, उल्टी सीधी बातें करने तो बाज नहीं आंदा, अपनी जिंदगी का रुख नहीं मोड़दा, रमजान की अहमियत तो वाकिफ नहीं, कीमती घड़ियां तो लुत्फ नहीं हासिल करदा। महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम कह रहे ने, 4 घंटे का क़याम करे, सारी रात खड़ा होकर के क़याम करे, उस हिस्से के अंदर अजर नहीं आएगा, बल्कि सिर्फ उस हिस्से के अंदर थकावट ही आएगी। अपनी जिंदगियां दा रुख मोड़िए, अपने आप को बदल लीजिए। मेरे प्यारे भाईजान, जिंदगी मुख्तसर जी के, कबर नू मामूली ना जानिए। मुमकिन कह के रमजानुल मुबारक जिंदगी दा आखिरी रमजान कोए,
اپنی زندگی دے اندر ذرا نظر دوڑائیے پچھلے رمضان المبارک ساڑھے گھر دے کیڑے کیڑے افراد ساڑھے نال موجود سی، لیکن اس رمضان المبارک دے اندر افراد موجود نہیں۔ ساڑھے محلے دی مسجد دے فلاں نمازی پچھلے رمضان آیا کر دے سی، لیکن اس سال اس رستیاں دے اوپر انہاں دے قدم جمدے نظر نہیں آ رہے۔ ساڑھی برادری دے اندر فلاں عید دے موقع دے سانو گلے لگانے والا سی، لیکن آج گلے لگانے والا نہیں ہے۔ فلاں پچھلے رمضان المبارک دی سحری دے وقت اماں ابا جگایا کر دے سی، لیکن اس رمضان اماں ابا موجود نہیں ہے۔ فلاں بہن بھائی موجود سی جو رمضان المبارک دے سحری دے وقت الارم دیا کردا سی، لیکن آج گھر دے اندر اسی اس دی آواز سننے نو ترسنے کا فلاں یار بیلی فلاں معزن موجود سی، لیکن اس رمضان المبارک دے اندر فلاں معزن دکھائی نہیں دیندہ، فلاں آواز نظر نہیں آندی، فلاں قاری دے پیچھے قرآن سننے دا مزہ آندہ سی، لیکن اس رمضان المبارک دے اندر نظر نہیں آ رہا۔ میرے پیارے بھائی، رمضان المبارک نو آخری رمضان سمجھ کے گزاریے، اس تو بابرکت گھڑیاں تو فائدہ اٹھائیے، بسعادت گھڑیاں تو سعادت حاصل کیجئے۔ نہ جانے آنے والے رمضان المبارک دے اندر میں نہ موجود کو ماں تو آڈے اندروں کوئی موجود نہ کوئے، ممکن کہ زندگی دا آخری رمضان کوئے قبر دے اندر ہر بندے نے جانا کہ اس نو معمولی نہ جانیے۔ میرا جس پروگرام دے اندر بھی جانے دا اتفاق ہوئے، میری کوشش ہوں دیا محبوب پیغمبر دی حدیث سناما۔ سنن ابن ماجہ دے اندر حدیث موجود کہ سیدنا برہ بن عازب رضی اللہ تعالیٰ نو فرمان دینے کننا معنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فی جنازت، اسی محبوب پیغمبر دے نال ایک جنازے دے اندر شرکت کی تھی۔ فجلس شفیر القبری، محبوب پیغمبر قبر دے کنارے دے اوپر بیٹھے، فبکا، محبوب پیغمبر نے رونا شروع کر دیتا، حتی بل سرا، محبوب پیغمبر اتنا روئے، محبوب پیغمبر دے آنسوان دے نال زمین دی مٹی ترک ہو گئی۔ میرے بھائی، تیری زندگی دے اندر، میری زندگی دے اندر اسی کدے کسے نو اتنا روندے نہیں دیکھیا کوئے گا۔ کون اتنا روئے گا؟ ساڑھا پیارا بھی چلا جائے، ابا اممہ چلا جائے، میں نہیں کدے کسے نو اتنا روندہ دیکھیا کہ اس دی داڑھی ترک ہو گئی کوئے۔ محبوب پیغمبر دے پیارے صحابی کہہ رہے ہیں فبکا حتی بل سرا، محبوب پیغمبر اتنا روئے۔ سنن ابن ماجہ دی صحیح روایت ہے حتی بل سرا، محبوب پیغمبر دے آنسوان دے نال زمین دی مٹی ترک ہو گئی ہے۔ پھر محبوب پیغمبر نے مخاطب کیتا یا اخوانی، اے میرے بھائیو، لمثل ھذا فاعدو، جس طرح اے قبر بن گئی ہے نا، اسی طرح ایک دن ساڑھی قبر بن جائے گی۔ فاعدو، اس دے اندر آنے دی تیاری کر کے آیا جے۔ اے عام معاملہ نہیں، اسی سمجھے ہیں نا گاری صاحب مرانگے دے دیکھا جائے گا۔ کیا دیکھنا چاہندے کو؟ اللہ دے عذابان دا انتظار کے، سانپ بچھو دیکھنے دا انتظار کے، اسی تے دینی مجالس نو بھی مذاق لینے کا نا، اسی تے دینی محافل دے اندر آ کر کے بھی مزے لطف اندوزی دی تلاش دے اندر کا فلاں جگہ تو لطف ملے گا، فلاں محفل دے اندر مزہ آئے گا، اسی دینی محافل دے اندر بھی آ کر کے توجہ دین دی طرف نہیں رکھ دے۔ معذرت دے نال قبر دا معاملہ آسان نہیں ہے۔ محبوب پیغمبر مخاطب کر کے کہہ رہے نے لمثل ھذا فاعدو، اے میرے بھائیو، اس دی تیاری کر کے آنا۔ اس دے اندر اپنے کی دفن کر کے جان دینے۔ ابا جائے گا تے بڑا بیٹا کال کر رہا کوئے گا، ابا دنیا دی بازی ہار گیا کہ زندگی دینے وفا نہیں کی تھی، ابا چلا گیا کہ فلاں وقت جنازہ کہ بیٹیاں رو رو کر کے نڈھال ہون گیاں، لاکھ نڈھال ہو جان گیاں، آنے والے مہمانہ نو گلا لگانا مجبوری کہ ملن گیاں بھی، سلانے دی فکر بھی کوئے گی، میت اٹھنے تو بعد کھانے دی بھی فکر کوئے گی، اماں تو بغیر ایک سیکنڈ نہیں گزردہ، لاکھاں کھانے کھائے گا، بیوی تو بغیر ایک رات نہیں گزاردہ، لاکھاں راتاں گزرن گیاں، ایک ایک کر کے نکلتا جا رہا ہے۔ میرے بھائیو، لمثل ھذا فاعدو، کوئی پتہ نہیں ہے کس وقت ساڑھی قبر تیار ہو جائے، اس دے اندر آنے دی تیاری کر لو۔ رمضان المبارک نو آخری رمضان جانیے، ممکن کہ زندگی وفا نہ کرے، ممکن کہ آنے والے رمضان دی بابرکت گھڑیاں نصیب نہ کون، اس رمضان المبارک نو اس طرح گزاریے کہ ساڑھا اللہ ساڑھے اوپر راضی ہو جائے، اس طرح گزاریے ساڑھا اللہ معافی دا اعلان فرما دے، میں فلانو بھی معاف فرما دیتا، میں فلانو بھی معاف فرما دیتا، میں فلانو بھی معاف فرما دیتا۔
تیرے تے میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی سیدنا ابو امامہ رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دے کولے تشریف لے کر کے آئے۔ اے کائنات دی امام صلی اللہ علیہ وآلہ وسلم دی ابو امامہ تو اڈے کولو کچھ سوال کرنا چاہتا گئے۔ ابو امامہ تو اڈے کولے تشریف لے کر کے آیا گئے۔ ابو امامہ دیکھ مطالبہ گئے، جی ابو امامہ تو محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے کولے خیر نہ لایا گئے۔ اے کائنات دی امام صلی اللہ علیہ وآلہ وسلم جی ابو امامہ نو ایسی نیکی دسو کہ ابو امامہ دو پر ہمیشگی اختیار کرے، ابو امامہ اس نیکی نو خروز کرے، ابو امامہ اس نیکی دے اندر ذرا بھی غفلت دا شکار نہ کوئے جس دے اوپر تسی ہمیشگی دا حکم دے ہوگے۔ نیکی بھی بڑی خوبصورت ہونی چاہی دی ہے۔ ابو امامہ ہمیشگی دنالو عمل کرے گا۔ کائنات دی امام صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، سنن نسائی دی روایت ہے، اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا محبوب پیغمبر دے کول بڑیاں نیکیاں موجود نہیں، محبوب پیغمبر کوئی بھی عمل دس سکتے نہیں، محبوب پیغمبر کوئی بھی ابو امامہ نو ایسا عمل دس سکتے نہیں۔ ابو امامہ اے عمل کر لیتے خیر ہے، ابو امامہ عمل کریں گا تے خیر ہے، لیکن ابو امامہ تو اگر محبوب پیغمبر دے کول تشریف لے کر کے آیا گئے، اس وجہ تو تشریف لے کر کے آیا گئے، کوئی ایسا عمل دسیا جائے ابو امامہ دو پر ہمیشگی اختیار کر جائے، ابو امامہ ہر روز عمل کرنے دی کوشش کرے گا۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ابو امامہ محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نو روزے تو بڑھ کے سارے نالو اچھی نیکی کوئی نظر نہیں آندی۔ محبوب پیغمبر علیہ السلام فرما رہے ہیں ابو امامہ سنن نسائی دی سکی روایت ہے، ابو امامہ محبوب پیغمبر تینو حکم دے رہا کہ آرڈر جاری کر رہا کہ تو جو مطالبہ لے کر کے آیا کہ محبوب پیغمبر فرما رہے ہیں ابو امامہ نیکی دے اوپر ہمیشگی کر لے، اس طرح دی نیکی نہیں ہے، اس طرح دی نیکی نہیں ہے۔ اگر زندگی دے اندر رمضان المبارک آ گیا کہ اس نیکی نو ہاتھوں جانے نہ دیجئے، اس نیکی نو اپنائیے، اس نیکی تو فائدہ اٹھا لیجئے، اس نیکی نو میں پیار بارے آرڈر کر رہا تھا بھائی کہ اس نیکی نو آخری نیکی سمجھ کے کیجئے، اس رمضان المبارک نو آخری رمضان سمجھ کے گزاریے، زندگی بدل جائے گی۔ زندگی دے اندر جتنے بھی تکلیف مسائل مشکلات دا سامنا کر رکھے کو دیکھو گے تو اڈی نظران دے سامنے خوشیاں دے اندر بدلے نظر آنگے، تُسی دیکھو گے زندگی دا رخ بدل جائے گا، تُسی محسوس کرو گے اللہ دی رحمت کیا کہ تُسی محسوس کرو گے برکت کیا کہ تیرے تے میرے پاک پیغمبر علیہ السلام سیدنا ابو امامہ نے مخاطب کر کے کہہ رہے ہیں فلا مثل لکو، ابو امامہ روزے جیسی نیکی تو بڑھ کر کے محبوب پیغمبر نو کوئی نیکی نہیں نظر آندی۔ اگر تو دائمی عمل کرنے دے واسطے کوشش کر رہا کہنا ابو امامہ روزے دے اوپر دائمی اختیار کر جا، اللہ تنو کامیاب فرما دے گا۔ ساڑی زندگی دے اندر رمضان المبارک آیا گزر گیا، 2024 دا رمضان دروازیاں دے اوپر دستک دینے والا کہ کائنات دی امام صلی اللہ علیہ وآلہ وسلم فرما رہے ہیں، سنن ترمذی دی روایت ہے اللہ رب العزت جہنم دے سارے دروازے بند کر کے جنت دے دروازے کھول رہا کہ نیکی دا ریٹ بڑھ رہا کہ محبوب پیغمبر علیہ السلام فرما رہے ہیں اللہ رب العزت نے سارے رحمت دے دروازے کھول دیتے نے۔ محبوب پیغمبر علیہ السلام دی روایت سنی گئے نا، اگر کوئی بندہ 3 بار جنت دا سوال کردہ گئے جنت ہی کہم دی کہ اللہ اے بندہ میرے اندر آنا چاہندہ کہ اس دی دعانو قبول فرما لو، جہنم تو ذاتی چاہندہ کہ 3 بار کہندہ کہ جہنم ہی کہندی کہ نا اللہ اے تیرا بندہ میرے اندر نہیں آنا چاہندہ، پناہ طلب کردہ کہ اللہ اس نو دور فرما کے جنت دا داخلہ دے دیجئے۔ اللہ نے رحمت دے دروازے کھول دیتے نے، اللہ نے خزانیاں دے دروازے کھول دیتے، سمیٹ لیجئے برکتانو، سمیٹ لیجئے رحمتانو۔ رمضان المبارک دی باسعادت گھڑیاں دروازے دے اوپر دستک دے، اس گھڑیاں دے اندر فائدہ اٹھائیے، رحمت نو سمیٹیے،
میرے پیارے بھائی ساڑی زندگی دے اندر ایک کمرے دے اندر خزانہ کوئی نا اسی اپنے اس کمرے نو تالا لگا کر کے جانے کا دکان دے اوپر بیٹھے کوئی پیسیاں والے گلے نو لاک کر کے رکھنے کا کوئی اٹھا نہ لے لیکن اگر کوئی دروازہ کھول دیتا جائے اس دے اندر اتنا سونا ہے اس دے اندر اتنی چاندی موجود ہے اس دے اندر اتنے درکموں دینار روپے پیسے موجود نے بینک دا دروازہ کھول دیتا گیا ہے جاؤ آج تو آڈے اوپر منحصر ہے آج حکومت پاکستان نے بینک دا دروازہ کھول لیا ہے جو جتنے پیسے سمیٹ سکتا ہے سمیٹ لوے اسی سارے دوڑ دوڑ کے جاوان گے فلاں پیسے نو بکھات ڈالیں گے اسی اختلافات دی دنیا دے اندر جاوان گے اسی ایک دوسرے دے گریبان نو چاک کریں گے اسی ایک دوسرے دے گریبان نو پکڑیں گے اے روپے پیسے تے پہلا خات میرا آیا کہ دروازہ ایک دن کھلیا کہ اللہ رب العزت 29 یا 30 دن دروازہ کھولنے جا رہا کہ اللہ نے رحمت دا دروازہ کھول دیتا کہ اللہ نے برکت اور خزانے دا دروازہ کھول دیتا کہ آئیے جتنا جس دا دل کردہ کہ اللہ کو لو رحمت لے لے آئے جتنی برکت لینا چاہتا کہ لے لے آئے تے صحیح کوئی آنے والا کوئی گا آخری بات حضرت قاری صاحب تشریف لے آئے نہیں اجازت چاہنا گا تیرے دے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جس بندے دے زندگی دے اندر رمضان المبارک آیا اس نے ایمان دی خوبصورت کیفیت دے اندر من قام رمضان ایمان و احتسابا غفر لکو ما تقدم من ذنبگی محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا جس بندے دی زندگی دے اندر رمضان المبارک جیسے قیمتی لمحات آئے اس بندے نے ایمان دی کالت دے اندر رمضان المبارک دے روزے رکھے غفر لکو ما تقدم من ذنبی اللہ رب العزت ان دی زندگی دے سارے گناہ معاف فرما دینا کہے گناہ کا تو معافی چاہی دی گئے آزادی چاند دیکھو گناہ کا دی محبوب پیغمبر علیہ السلام دی صحیحین دے اندر روایت ہے مثال دے کر کے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا جس وقت کوئی بندہ معافی دا ارادہ کردہ گیا نا دوڑ کر کے آمدہ کہ اللہ دی طرف اللہ میں معافی لینے دے واسطے آیا کہ اللہ فلاں جرم اللہ فلاں گناہ میرا کہ اللہ میں اسے اعتراف کرنا میں ان سے معافی چاہنا کہا صحیحین دی صحیح روایت ہے محبوب پیغمبر علیہ السلام نے مثال دے کر کے سمجھایا آپ علیہ السلام نے فرمایا ایک بندہ سواری لے کر کے جنگل دی طرف جائے جنگل دے اندر سواری گم کھو جائے بندہ بڑا غموم و پریشان نظر آمدہ گئے بڑا بیچارہ ٹینشن دا شکار نظر آمدہ گئے یار سواری گم کھو گئی ہے یار درندے کھا جان گے اس دے اندر شیر بھی چیتے بھی طرح طرح دے کیوانات موجود ہون گے مینو کھا جان گے کس طرح پریشان نظر آئے گا فرمایا اچانک اس نو سواری نظر آ جائے اس دی سواری اس نو نظر آئے تو کتنا خوش ہوئے گا اللہ نے بچا لیا کہ میں واپس گھر صحیح سلامت پہنچاں گا اپنے بچیاں دے اندر جاواں گا خوش خوش لوٹاں گا اپنے بچیاں دے نال باتاں گھڑ گیاں کھانا پینا تسلسل جاری رہے گا اللہ نے آج مینوں بچا لیا گیا فرمایا کتنا خوش ہوندہ گیا جدو ایک بندہ معافی لینے دا عزم کر کے اللہ دی طرف آندہ کہ اللہ اس نالو بھی زیادہ خوش ہوندے نے او میرے بھائیو اگر اللہ نو خوش کرنا چاہندے کو آئیے رمضان المبارک دی گھڑیاں کو لو مستفید ہو جاؤ اللہ کو لو معافی دا اعلان لے لو اللہ رب العزت معاف بھی فرما دے گا اللہ برکت بھی دے گا اللہ خوشیاں بھی دے گا اللہ وافر مقدار دے اندر رزق حلال دی دولت بھی دے گا اللہ خوشیاں دی دولت بھی دے گا اللہ گھر دا سکون بھی دے گا بیوی دی فرما برداری بھی دے گا اللہ رب العزت بچیاں نو بھی فرما بردار بنا دے گا میری اللہ رب العزت دے کولو دعا کہ اللہ دین دی باتاں سن کر کے عمل کرنے والا بنا دے اللہ جتنے سارے ساتھی تشریف فرمانے اللہ سارے انو معاف فرما دے اللہ سارے اندے اوپر راضی ہو جا اللہ سارے اندے واسطے اپنی رحمت دے دروازے کھول دے اللہ برکت دے دروازے کھول دے اللہ سارے انو خوشیاں والی زندگی دے دے اللہ سارے اندے واسطے رزق دے دروازے کھول دے اللہ سارے اندے واسطے خوشیاں والی زندگی دے دروازے کھول دے اللہ سارے انو طہارت والی زندگی دے دے سبحانک اللہم و بحمدک اشہدو اللہ الہ الا انت استغفرک